لڑاکا فیملی۔ لے، ذات دی کوڑ کلی تے شتیراں نوں جپھے۔ شتیر، کٹے چھتروں نہ ودھی نہ جا۔ تے توں وی مینوں گھوری نہ جا، آ بسے باندر دا منہ لے کے۔ ٹھنڈ رکھ، تڑفی نہ جا، جیویں کرلے نوں کرنٹ لگا ہوندا۔ تمیز نال، تمیز نال۔ اوہ کون اے؟ تے میں اوہدے نال کیوں گل کراں؟ میں بیوی آں تیری، میں جس طرح مرضی گل کراں۔ تے بیوی بن، ایس ایچ او نہ بن۔ توں وی خاوند بن، جلاد نہ بن۔ توں وی بیوی رہ، فساد نہ بن۔ ہر ویلے تہاڈی لڑائی ختم ہی نہیں ہوندی۔ او لڑائی ختم کیویں ہووے؟ شادی توں پہلوں ریڈیو ورگی آواز سی، ریڈیو ورگی۔ بعد چوں پتہ نہیں کتھوں ووفر لوا لئے۔ اصل لڑائی دی جڑ ایہہ جے، ایہہ۔ ہائے، لوکاں دیاں فریجاں چ طرح طرح دے پھل تے ساڈی فریج دے وچ تھوم، ادرک تے ٹماٹر۔ جدوں ٹماٹر سی نا 20 روپے کلو، اودوں 5-5 کلو ٹماٹر لیا کے دیندا، کہندا، "کھاؤ، ایہہ خون پیدا کردے نیں۔" جدوں سی نا ٹماٹر 200 روپے کلو، اودوں کہندا، "رہن دیو ٹماٹر، ایہہ گردے چ پتھری پیدا کردے نیں۔" تے آپ ساری دیہاڑی موبائل دی جان نہیں چھڈدی۔ روٹیاں ساڑ کے کہندی، "آٹا کتھوں لیاندا، روٹیاں ہی سڑ گئیاں۔" رضا صاحب، او میرے تن دند نقلی نیں، نقلی۔ ہیں؟ اوہ کیوں؟ روٹیاں وٹے ورگیاں پکا کے دے دتیاں۔ تے تسی نہ کھاندے، بھلا انکار کر دیندے۔ انکار ہی کیتا سی۔ بیڑا غرق ہو جا۔ ایہدی لڑائی دی اصل وجہ میں آں، میں۔ تیرے دماغ چ گوبر بھریا، گوبر۔ تے کیوں چٹی جانی ایں؟ میرے وسائل دے مطابق گزارا کریا کر نا۔ ہن میں کی ڈکیتیاں مار کے لیا کراں، ڈکیتیاں؟ نہ توں ڈکیتیاں نہ مار، 2 روپے دی جنتری لیا دے، جنتری۔ جنتری دا توں کی کرنا؟ اوہدے تے تریک دیکھنی کہ میلہ کتھے کتھے لگا، اسی اوتھے جا کے کھا لیا کریے۔ اوئے اللہ دا شکر ادا کریا کر، اللہ دا شکر۔ او گھر دی ہر ضرورت پوری ہوندی اے۔ تیرا اک موبائل خراب ہووے تے میں دوجا لیا دینا۔ تے اپنے گھر آ نکے ہوندے اک چوانی دا پگانا ملدا سی تینوں، اک چوانی دا۔ اوہ پگانا پاٹ وی جاندا سی تے نکیاں نکیاں چوچڑیاں بنا کے ساری دیہاڑی اوہدے نال ہی کھیڈدی رہندی سی۔ تے اپنا وی دس، 1 روپے دیاں جلیبیاں لیا کے تے گھنٹہ گھنٹہ شاپر نوں چٹدا رہنا سا انج کر کے۔ چلو، بچپن چ تے سارے انج دے ہی ہوندے۔ اوئے، ہن تے عقل کریا کر۔ تیرے نال گلاں کر کر کے میرا سر پیڑ کرن لگ پیا، سر پیڑ۔ میرا وی بول بول کے گلا درد کرن لگ پیا۔ تے اک کم کر کر۔ کی؟ توں میرا سر گھٹ دے۔ ہاں۔ تے میں تیرا گلا گھٹ دینا۔ ہر ویلے نحس ہی گلاں کردا رہیا کر۔ کدی کوئی پیار محبت دی گل وی کر۔ پیار محبت دی گل؟ ہاں۔ او کدی لڑائی جھگڑے the period ختم کریں تے پیار محبت دی گل وی ہووے نا۔ میں تاں کہہ رہی ہاں کہ لڑائی جھگڑا چھڈو، پیار محبت دی گل کرو۔ اچھا جی، ایہہ ست چوہے کھا کے تے بلی حج نوں۔ او توں جند اے میری، او توں جان اے میری، او توں تاں میری زندگی اے، زندگی۔ تے لعنت اے اس زندگی تے۔ ہاں، تسی وی عزت کریا کرو اپنے خاوند دی۔ ہاں، خاوند دی عزت۔ تے ایہہ، او رضا صاحب، اک دن بوتل چوں جن نکل آیا۔ مینوں کہندا، "کیا حکم ہے میرے آقا؟" او میں کہیا، یار، کوئی ایداں دا کم کر کہ میری بیوی میری عزت کرن لگ پوے۔ اوہ جن بوتل دے وچ واپس وڑ گیا۔ کہندا، یار، ڈھکن زور دی بند کر دئیں۔ آ ویکھ لو راجہ صاحب، فیر کہندا لڑائی میں کرنی آ۔ نہیں، اوہ لڑائی تے میں کرنا۔ راجہ صاحب، اک دن کھوتا ہنکن ڈیا تے میں ایہنوں پچھیا کہ کھوتا کی کہندا؟ کہندی، ساری زندگی ہو گئی اے تیرے نال رہندیاں، مینوں ہجے تائیں تیری بولی دی چنگی طرح سمجھ نہیں آئی۔ تے آپ راجہ صاحب، ڈاکو مینوں چک کے لے گئے۔ ڈاکوآں نے ایہنوں فون کیتا کہ تیری بیوی ساڈے قبضے چ اے، ثبوت دے طور تے اوہدیاں انگلاں وڈھ کے اسی تینوں بھیجن لگے آں۔ اگوں چول کہندا، انگلاں تے مینوں یقین نہیں آندا، اوہدی زبان وڈھ کے بھیجو۔ اوئے، ایہہ کی کہن ڈئے او؟ تے فیر کہندا میں لڑنی آں۔ بہت اچھے۔ ایڈی توں چنگی نہیں، جڈی توں چنگی بن کے وکھان ڈئی اے۔ چل چھڈ ایہناں گلاں نوں، چل کتے ٹرن پھرن چلیے، کتے واک کرن چلیے۔ کیوں، میں موٹی ہو گئی آں؟ اچھا۔ کیوں، مینوں حیران سمجھنا ایں؟ غصہ کیوں کرن ڈئی اے؟ غصہ؟ میں تیرے طرح لڑاکو آں؟ میں تے نہیں کہیا۔ آہو، میں ای جھوٹی آں۔ چلو، میں کلے چلا جانا۔ آئے ہائے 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 ہائے، کلا جا رہیا، خیر تے ہے؟ ویکھیا، آہ ویکھیا جی، کسے پاسے خوش نہیں رہندی اے۔ خاوند وچارے دی ادھی زندگی گزر جاندی اے، ایہو ای کہندے آ۔ پلیز، غصہ نہ کرو۔ چل ہن چھڈ دے ایہناں گلاں نوں۔ او کی کڈھنا ای ایہناں گلاں نوں؟ آہ میرے سوہنیاں ہتھاں ول ویکھ۔ اوئے راجہ صاحب، تہانوں پتہ اے دنیا چ سب توں زیادہ معافی کیہدے کولوں منگی جاندی اے؟ او جناب، منگن والیاں کولوں۔ فقیراں کولوں۔ ویسے جو تسی سوچ رہے ہو نا، اوہ وی بالکل ٹھیک اے۔ بیوی تے گھڑی دے وچ تھوڑا جیہا فرق اے۔ گھڑی وگڑ جاوے تے بند ہو جاندی، بیوی وگڑ جاوے تے شروع ہو جاندی۔ ہائے ہائے، پتہ نہیں کتھے چلے گئے اوہ چنگے ویلے، جدوں ایہہ رواج ہوندا سی کہ بیویاں لڑدیاں سی تے پیکے چلی جاندیاں سی۔ ہن تے اک اک کر کے سارے رواج ای ختم ہوندے جاندے۔ آہ ویکھیا جے، آہ ویکھیا جے، ایہدا کی مطلب اے ہن ایہہ گل کرن دا؟